يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، دنیا دے اندر کوئی انسان اپنی دولت دے بل بوتے تے، کوئی اپنے مال سرمایہ اور کاروبار دی بنیاد تے کسی بڑے حکمران دے سامنے کسی دے متعلق سفارشی بن کے جائے اور سفارش کرے، اسی سمجھنے کہ مالدار بڑا، دولت مند بڑا، سیاست دان بڑا، مذہبی سکالر اور بہت بڑا عالم دین ہے، لہذا ایدی سفارش منی جائے گی، قبول کیتی جائے گی۔ ایدے اندر شک نہیں کہ دنیا دے اندر عہدے دی وجہ تو، دولت اور سرمایہ دی وجہ تو کسی انسان دی سفارش قبول کیتی بھی جا سکتی ہے، ٹھکرائی بھی جا سکتی ہے۔ قیامت دا دن احکم الحاکمین دی عدالت، اللہ دا دربار خداوندی دے اندر کسی دی سفارش دولت دی بنیاد تے نہیں، کسی دی سفارش سرمایہ دی بنیاد تے نہیں، کسی دی سفارش اعلیٰ عہدے دی بنیاد تے نہیں، اقتدار اور اختیار دی بنیاد تے نہیں۔ دربار خداوندی دے اندر سفارش منی جائے گی اور اللہ ذوالجلال والاکرام سفارش دا حق عطا فرمان گے۔ اولیانو، اتقیانو، علمانو، صلحانو، انبیانو علیہم السلام، ورنہ عام دربار خداوندی دی کیفیت اے ہوئے گی جدا تذکرہ اللہ دے قرآن نے فرمایا، حالت کی ہے، کیفیت کی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون
إلا من أذن له الرحمن وقال صوابا۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام، قیامت دا دن ہوئے گا، احکم الحاکمین دی عدالت لگی ہوئے گی، اور حالت ایوے یوم یقوم الروح والملائکۃ صفا۔ اللہ دے پیارے ملائکہ چو جناب جبریل علیہ السلام، ملائکہ دے سردار، نورانیاں دے سردار، اور جن اللہ دے باقی فرشتے نے، وہ سارے دے سارے صاف بستہ کھڑے ہونگے، کسے نو بولن دی جرت اجازت نہیں ہوئے گی۔ حالانکہ فرشتیاں دی جماعت او جماعت ہے، اسی تے گناہگار، خطاکار، سیاکار، اور قدم قدم تے احکم الحاکمین دے مخالفت کرنے والے، او دے احکامات دا مذاق اڑانے والے، اور پیارے پیغمبر علیہ السلام دے احکامات نو پسے پشت ڈالنے والے، اور فرشتیاں دی جماعت او جماعت ہے کہ انج سمجھ لو، کوئی فرشتہ اگر قیام دے اندر کھڑا تے قیامت تک قیام وچ کھڑا رہے گا، کوئی اگر رکوع دے اندر ہے قیامت تک رکوع دے اندر رہے گا، کوئی سجدے دے اندر ہے قیامت تک سجدے دے اندر رہے گا۔ یعنی اللہ ذوالجلال دے فرشتے ایک قدم بھی اللہ دیا نافرمانیاں دے اندر نہیں اٹھان دے، اور نہ فرشتیاں دی حالت کیفیت ایوے کوئی بولن دی جرت نہیں کرے گا۔ الا من اذن له الرحمن، کوئی نہیں بولے گا مگر اللہ دی اجازت دے نال، اللہ دے آرڈر نال۔ اور قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے، اللہ لا الہ الا ہو۔ پریشان اج بیٹھے ہو، خیر ہی ہے نا، اللہ تو اڈیاں پریشانیاں دور فرما دے، آمین تے کہہ دو۔ میرا خیال ہے تہاڈا سکون نہ رہن نو بھی جی نہیں کردا، اللہ ساریاں دیاں ساریاں پریشانیاں دور فرما دے۔ غور فرمانا، قرآن سن کے لہلہایا کرو، مسکرایا کرو۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں۔ اللہ ذوالجلال فرماندے نے، اللہ لا الہ الا ہو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یعودہ حفظہما وہو العلی العظیم۔ رب العالمین فرماندے نے، من ذا الذی یشفع عنده الا باذنہ۔ اب دنیا دے اندر اسی سفارش کرنے ایک دوسرے دی، ایک بندہ آندا لو جناب تہاڈی نہیں سفارش منی گئی، فلانے دی بھی نہیں منی گئی، فلاں دی بھی نہیں منی گئی۔ اچھا میں جاننا وا، میں وینا والا میری سفارش کیویں نہیں من دے، اور میری نہ منن گے، اگوں ساڈے کولوں ووٹ
لین نہیں آنا، اج میری سفارش نہیں منن گے، کل ساڈے سامنے کیڑا منہ لے کے آؤں گے۔ اور سونیو ایک دوسرے تے ساڈا زور بھی ہو سکتا ہے، روب بھی ہو سکتا ہے، احسان بھی ہو سکتا ہے۔ اللہ ذوالجلال سفارش منن گے پر میرے رب تے کسے دا بوجھ، اللہ تے کسے دا روب نہیں۔ اے نہیں کہ رب میری سفارش منے گا، کیوں نہ منے گا، کسے نو بولن دی اجازت ہی نہیں۔ الا من اذن له الرحمن، اللہ ذوالجلال دی اجازت دے بغیر، آرڈر دے بغیر کوئی بولن دی جرت نہیں کر سکے گا۔ ہن سوال پیدا ہوندا کہ قیامت دا دن اتنا سخت دن ہوئے گا کہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ آج کرسی انصاف تے تشریف فرما ہوں گے۔ آج جنہ رب العالمین غصے دے اندر نے انہاں نہ اس تو پہلا کدی غصے وچ سن تے نہ اس تو بعد ہی کدی غصے وچ آؤں گے۔ اللہ ذوالجلال آج بڑے جلال دے اندر نے ہاں رب العالمین اجازت عطا فرمان گے، سفارش دا حق تے میسر فرمان گے۔ اور کون کون خوش نصیب، کیڑے کیڑے خوش بخت لوگ نے اللہ جنہاں نو سفارش کرن دی اجازت عطا فرمان گے۔ نمبر ایک، اللہ ذوالجلال دے دربار دے اندر سفارش منی جان لگی ہے۔ اے جناب دو جماعتاں بن چکیاں نے، ایک جماعت اللہ دیا نا فرمانا دیئے، ایک جماعت اللہ دیا فرما برداراں دیئے۔ اور میں قربان جاواں انہاں دوواں جماعتاں دا تذکرہ اللہ نے اپنے قرآن دے اندر فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ زُمَرًا اللہم لا تجعلنا منہم۔ لاہوریو رب کولو ترلا تے دعام تے منت کریا کرو اللہ اس بد نصیب جماعت دے کولو سانو سارے انو بچا کے رکھی۔ وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ زُمَرًا اذا جاؤوها فتحت ابوابها وقال لهم خزنتها الم یاتکم رسل منکم۔ آج جہنم دیاں لاٹاں نظر آؤندیاں نے پیاں، آج جہنم دے عذاب سامنے نظر آؤندے نے پیا تے اے بد نصیب نالے روندے نے تے کرلاندے نے پیا تے نالاندے نے ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون۔ نالے روندے تے کرلاندے نے بیال تے نالاندے نے رو رو کیسن دنیا اندر پیج ربا ایک واری۔ اس دن دا پچھتایا کسے کام نہیں آؤنا، رو رو کیسن دنیا اندر پیج ربا ایک واری۔ من قرآن حدیث نبی دی تے کرسن تابعداری۔ حکم ہوسی ہون دنیا اندر ہرگز مول نہیں جانا، وچ عذاب جہنم اندر جو دائم برا ٹھکانا۔ جہنم دے کنارے تے دروازے تے پہنچے نا
تے اللہ ذل جلال دے فرشتے انہاں کولوں سوال کر دینے علم یاتکم رسول منکم او اے دسو جہنم دا بالن بن چلے ہو کیا توانو اللہ دا قرآن سنان والے گئے کہ نہ گئے حق دیاں گلاں دسن والے تواڈے تک پہنچے کہ نہ پہنچے حق دی دعوت تے حق دا پیغام سنان والے آئے کہ نہ تے آندے نے ہائے ساڈی بد نصیبی حق دی دعوت تے دین والے بڑے آئے پیغام حق و صداقت سنان والے تے بڑے آئے اسی سمجھ دے رہے اے جگ مٹھا تے اگلا کس ڈٹھا ویکھاں گے جدو قیامت آئے گی ویکھاں گے جدو جنت تے دوزخ دا معاملہ آئے گا آ جڑی 4 دن دی زندگی ہے اے تے آرام تے چین سکون نال گزار لئی جائے تے میں قربان جاواں ایک ہور جماعت اللہ دے پیاریاں دی جماعت اللہ فرماندے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا اللہ سانو اس جماعت دا ہم سفر بنا دے آمین تے کہہ دے ہو اللہ سانو سارے آنو اس جماعت دا ساتھی بنا دے اللہ فرمان دے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین اے آج واہ ٹھنڈے ٹھنڈے بیٹھے نے میرا خیال انہوں بیٹھے رہن دو پریشان نہ کرو انہوں نعرہ تکبیر ابھی آواز نہیں نکلی کم از کم تو عرش پر جانی چاہیے نعرہ تکبیر عقد اسلام کانفرنس مولانا حریف ربانی صاحب لو معلوم ہوندہ بھی ہون چاٹ کٹ جاؤ گے انشاءاللہ اجے پتہ لگ دے پیا جاگ دے نہیں کیوں دی اجے جاگ دے نے ماشاءاللہ اللہ تو انو جیون دیاں رکھے جاگ دیاں رکھے اللہ تو انو سلامت رکھے غور فرمانا اللہ فرمان دے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا آئے نا قسمتاں والے نصیباں والے بھاگاں والے آئے اج جنت دے دروازے دے سامنے اللہ فرمان دے نے انہاں واسطے جنت دے دروازے کھول دیتے جان گے ایتھے اسی آنے لو جناب اسی ماڑے بندے غریب لوگ ہیں کونسلر صاحب نے ساڈا استقبال آپ کیتا لو جناب علاقے دا ناظم تے چیئرمین آپ میرے استقبال واسطے آیا اچھا جناب صدر پاکستان یا وزیر اعظم پاکستان لو جناب ساڈا آپ اٹھ کے استقبال کیتا اور لاہوریوں انہاں دی عظمت دے کیا کہنے اور انہاں دی قسمت دے مقدر دے کیا کہنے اور جنہ دا استقبال جنت دے دروازے تے رب دے فرشتے پہ کرتے نعرہ تکبیر نعرہ تکبیر اسلام کانفرنس مولانا حریف ربانی صاحب فرمایا وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم سلام اللہ دے فرشتے پیش کر دینے بیا سلام علیکم طبتم فادخلوها خالدین ایک قسمتاں والے دو جماعتاں ایک اللہ دے نافرماناں دی جماعت ایک مالک دے فرما برداراں دی جماعت ایک بندہ جنتی انج جان دیا تے جہنمیاں دی صف چو ایک بندہ انج باں تو بھڑ کے آندہ سرکار تسی تے ٹور چلے ہو جنت دے اندر تے ماڑیاں دا بھی دھیان رکھو دس کی آندہ جی میں او بندہ جننے ایک دفعہ دنیا تے توانو پانی لے آکے تے وضو کروایا سی
اور نکیاں نکیاں گلاں دا مول پیندا جے سونےو، نکے عمل نو حقیر جان کے معمولی جان کے چھڈ نہ دیا کرو۔ آندا جناب میں تانوں ایک دن پانی لے آ کے تے وضو کروایا سے آپ جنت وال ٹر چلے ہو، مہربانی فرما دیو میری بھی سفارش کر دیو۔ اے بندہ رب دی عدالت دے اندر اے دی سفارش کرے گا، اللہ اے دی سفارش من کے اینو بھی اپنا جنت الاٹ فرما دیں گے۔ سفارش دا حق اینو بھی ہے۔ میں تھوڑا جا تو انو اگے لے چلا، میں قربان جاواں، اللہ ذوالجلال والاکرام قرآن دے حافظ نو بولان گے، قرآن دے قاری نو بولان گے، آ طلبا اے علماء دیاں صفاں تے طلباء دیاں صفاں، اور اینا طالب علماں نو حقیر نہ جانیا کرو۔ خدا دی قسمیں اے تے او خوش نصیب جماعت ہے کہ جنہ دے پیراں تھلے نورانی فرشتے اپنے پر وچھان دینے پہ، او عظیم جماعت خوش نصیب نے۔ اللہ ذوالجلال فرمان گے قرآن دے آکاریا جی رب جی کیا ڈرے، فرمایا انج کر اپنے خاندان دے 10 افراد ایسے جنہ تے جہنم واجب ہو چکا، تو سفارش کر دے، میں تیری سفارش مان کے اونا نو اپنا جنت عطا کر چھڑاں گا۔ قرآن دا حافظ سفارشی بن جائے گا۔ ایدروں اللہ شہید نو بولان گے، اللہ ذوالجلال فرمان گے تو میرے رستے دے اندر اپنی جان دا نظرانہ پیش کر کے آیا، انج کر اپنے خاندان دے 70 افراد ایسے جنہ تے جہنم واجب ہو چکی ہے، سفارش تو کر دے، میں تیری سفارش مان کے انہوں جنت عطا فرما دیاں گا۔ میں قربان جاواں، اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، ایدرو خود اللہ ذوالجلال دا قرآن سفارشی بن کے آئے گا۔ اے قرآن ایک خوب روتے خوبصورت انسان نوجوان شکل بن کے احکم الحاکمین دے دربار دے اندر آ کے کھلو جائے گا۔ اے عرش والے ربا لوگ ستے ہوندے سن تے اے ٹھنڈیاں پانیاں نال وضو کر کے میری تلاوت کردہ ہوندا سی، لوگ آرام کر دے سر اے میریاں تلاوتاں کردہ سے۔ اللہ انہیں میرے نال وفا کیتی ہے، آج میں اے دے نال وفا کرنی ہے، انہیں میرے نال بے وفائی نہیں کیتے، آج میں اے دے نال بے وفائی نہیں کرنے، میرے مالک میں اے دا سفارشی بن کے آیا۔ اور مولا نے نا بڑی پیاری ترجمانی کیتی ہے، فرمان دے نا ویکو نی سیو ایک عربی جوان نی اے ہس ہس گلاں کردہ نال رحمان نی، نالے پیا دسے اپنا پتہ نشان نی، کان لا سنیے لوگوں کیڑا اے ماہیا چٹھی آسمانو سرور تے آکے نا تے آندہ پتہ کیے آخ دا رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی، آخ دا رب تائیں اے پاک کلام جی تیری میں چٹھی میرا نام قرآن جی، تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی، پھیلی دو جگ اندر جس دی روشنائی
اللہ ذل جلال قرآن دے کاری دی سفارش منن گے، خود اپنے قرآن دی سفارش منن گے، اللہ شہید دی سفارش من لین گے۔ اور میں قربان جاواں صدقے جاواں، قیامت دا دن احکم الحاکمین دی عدالت لگی ہے، ہون ایتھے شفاعت کبرا دا حق ملنا ہے تے محمد مصطفیٰ نو ہی ملنا ہے صلی اللہ علیہ وسلم۔ کیفیت کی ہے؟ حضور علیہ السلام فرماندے نے قیامت دا دن اینا ہال نہ آکے، ایک دن میری تے تواڈی اما جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اللہ جتھے تیرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ تے ساڈی اما جان لیٹیاں نے، انہاں تے کروڑا اپنیاں رحمتاں دا نزول فرمان۔ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام کو سوال کر دیا نے، اے اللہ دے پیارے نبی جی تساں فرمایا قیامت دا دن بڑا ہولناک ہوئے گا، بڑا سخت دن ہوئے گا، اللہ دے پیارے نبی جی اے فرماؤ نا قیامت دے دن سانو بھی تسی یاد رکھو گے کہ نہیں؟ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے ایشا پہ آ رہی ہے، تین جگہ ایسیاں ہونیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ سونیاں کیڑیاں؟ آپ فرماندے نے اندل میزان، ایشا جتھے عملانو تولیا جانا اوتھے بھی ہر بندے نو اپنی اپنی پئی ہوئے گے، ہر بندہ پریشان ہوئے گا، پتہ نہیں میریاں نیکیاں ودیاں نے کہ برائیاں ودیاں نے، پتہ نہیں میرا نیکیاں والا پلڑا بھاری ہوندا کہ میرا گناہاں والا پلڑا بھاری ہوندا۔ ایشا جتھے عملانو تولیا جانا اوتھے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ تے نمبر دو ایشا پہ آ رہی ہے جدو پل سرات تو لنگنا ادوں بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ تے نمبر تین پہ آ رہی ہے ایشا جدو عمال نامے ہتھاں وچ دیتے جانے نے کوئی بھی اوتھے کسے نو یاد نہیں رکھ سکے گا، ہر بندہ گھبرایا تے قسمتاں والے نصیباں والے لوگانو اللہ سجے ہاتھ وچ نام اعمال نصیب فرما دین گے۔ اے دعا فرماؤ اللہ سانو سارے آنو سجے ہاتھ وچ نام اعمال نصیب فرما دے۔ ایک اللہ والے نو اعمال نامہ مل گیا سجے ہاتھ دے اندر تے انج میدان محشر دے اندر پھر دا تے اللہ دے قرآن نے نقشہ کھچیا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ۔ اس قسمتاں والے نو سجے ہاتھ وچ نام اعمال دے دیتا گیا، انج میدان محشر دے اندر پھر دا ویندے نہیں جے کسے نوجوان دا رزلٹ اچھا آ جا، میٹرک چوں اچھے نمبر لیلا، ایف اے چوں اعلیٰ پوزیشن لیلا، اپنا رزلٹ کارڈ لوگاں نو دکھاندا پھر دا، اپنے پینا پراواں نو وکھاندا، اپنے یاراں بیلیاں نو دکھاندا، اپنے رشتہ داراں نو دکھاندا امی ویکھو میرا رزلٹ کنا اعلیٰ آیا، ابو جی میرا رزلٹ کنا اچھا آیا۔ اور آ قسمتاں والا انسان سجے ہاتھ وچ نام اعمال ملیا تے نالے میدان محشر دے اندر ٹریا پھردا تے نال آندا ہاؤم اقرؤا کتابیا۔ او لوگو آ ویکھ لو میری چٹھی اللہ نے مینوں سجے ہاتھ وچ نصیب فرما دیتی ہے، ہاؤم اقرؤا کتابیا انی ظننت انی ملاق حسابیا۔ مینوں اگے ہی
پتا سی مینوں اگے یقین سے کہ میں احکم الحاکمین دی عدالت دے اندر پیش ہونا تے رب العالمین نے واقعی آج کامیابیاں دے سرٹیفکیٹ عطا فرما دیتے نے اور اے دے مقابلے دے اندر ایک بد نصیب بندہ اس ظالم نو کھبے ہاتھ وچ نامہ اعمال دے دیتا گیا تے نالے روندا پھردا نالے کرلاندا پھردا تے نالاندا یا لیتنی لم اوتا کتاب یا ہائے بے نصیبی ہے یا لیتنی لم اوتا کتاب یا ولم ادر ما حساب یا لیتہا کانت القاض یا ما اغنا انی مالیا حلق انی سلطان یا خذوہ فغلوہ ثم الجحیم صلو ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ اے ظالم نالے روندا پھردا تے آندا یا لیتنی لم اوتا کتاب یا ہائے میری بد نصیبی اے کتاب مینوں دتی نہ جاندی عجیب کتاب ہے اے دے وچ وڈیاں گلاں وی لکھیاں گئیاں اے دے وچ چھوٹیاں گلاں وی لکھیاں گئیاں ہائے میری بدبختی کہ مینوں حساب و کتاب والی کتاب دتی نہ جاندے لم اوتا کتابیاں ولم ادر ما حسابیاں یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیا اور میں تے بڑا وڈا سرمایہ دار سا میں تے لکھاں پتی میں کروڑاں پتی میں تے ارباں تے کھرباں پتی میرے 4 چفیرے پہرے دار میرے ارد گرد باڈی گارڈ میرے 4 چفیرے دولتاں دے ٹیر تے امبار میں کوٹھیاں تے بنگلیاں تے محلہ چ رہنے والا میں تے وقت دا حکمران میں علاقے دا چیئرمین میں ایم پی اے تے ایم این اے لو جناب میں تے وزیر تے میں مشیر میرے 4 چفیرے باڈی گارڈ تے محافظ میں تے بہت بڑے اقتدار دا مالک صاحب ہائے میری بد نصیبی آج میری دولت بھی میرے کسے کام نہیں آئے میں بڑا وڈا مولوی تے سرمایہ دار تے خطیب سا آج میریاں خطابتاں بھی میرے کسے کام نہ آئیاں اور میں تے بڑا وڈا حکمران سا آج میری حکومت بھی کسے کام نہ آئے اللہ ذوالجلال دی طرفوں آرڈر مل جائے گا خذوہ فغلوہ پڑھ لو اس بے ایمانو پڑھ لو اس بدبختنو خذوہ فغلوہ ثم الجحیم صلو ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ اینو پڑھ لو تے 70 ہاتھ لمبیاں زنجیراں وچ اینو جکڑ کے تے ظالم نو پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دیتا جائے توبہ اللہ میری توبہ میرے بھائیو میرے برادر اے حالت کیفیت اینا حالات دے اندر لوگ پریشان تے لوگ مارے پھر دینے کہ آج جناب آدم علیہ السلام کو چلیے جناب تسی ساڑے باپ ہو ابا جی ہو آؤ مہربانی فرماؤ رب دے دربار چ ساڑی سفارش کر دیو تے جناب آدم علیہ السلام فرمان گے باپ میں تو آڈا ضرور ہاں آج میں ایتھے توڑے کسے کام نہیں آ سکدا تسی انج کرو حضرت نوح علیہ السلام کو چلے جاؤ 950 سال جناب نوح علیہ السلام نے واز فرمائے خطاب فرمائے اللہ دی وحدانیت دا ہوکا دیتا جناب نوح علیہ السلام کو چلے جاؤ جناب نوح علیہ السلام کو لانگے حضرت آؤ ذرا مہربانی فرماؤ شفقت فرماؤ اللہ دے دربار
دربار دے اندر ساڈی سفارش کر دیو۔ تے جناب نوح علیہ السلام فرمان گے میں اج رب دے دربار دے اندر تواڈے کسے کام نہیں آ سکدا۔ اچھا تسی انج کرو، حضرت جناب خلیل علیہ السلام ول چلے جاؤ، ادھروں بھی جواب مل جائے گا۔ تسی جناب موسیٰ علیہ السلام ول چلے جاؤ، ادھر آئے نے تے ادھروں بھی جواب مل گیا۔ حضرت عیسیٰ علیہ السلام ول چلے جاؤ، ادھر گئے تے جناب عیسیٰ علیہ السلام بھی جواب جیڑا دین گے نا سنن والا دے۔ جناب عیسیٰ علیہ السلام فرمان گے ایویں پھر دیو لامبے چامبے، آج ایتھے کام آنا تے محمد کریم نے آنا ہے صلی اللہ اور دوستی او دے نال دوستی او دے نال لگاؤ، یاری او دے نال لائیے جیڑا توڑ نبھائے، جیڑا او بولو جیڑا یاری اوتھے لا جیڑا توڑ نبھائے۔ تے جیڑا مشکل ویلے یاری توڑ جائے، اے یاری نہیں چھولیاں دا وڈ ہوندا ہے، اینو نہیں یاری آندھے، اور یاری او دے نہ لائیے جڑا توڑ نبھائے۔ میں قربان جاواں صدقے جاواں، حضرت آدم تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک سارے جواب دے دیں گے۔ تے جناب عیسیٰ علیہ السلام فرمان گے آج ایتھے کام آنا تے محمد کریم نے آنا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور کیفیت کی ہے مولانا فرماتے ہیں اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، مشفق کوئی بتا دے شافع بنے ہمارا۔ تے ویندیاں ویندیاں وہ آگئے محمد صلی اللہ علیہ وسلم، وہ آگئے محمد براق کی سواری، وہ آگئے محمد براق کی سواری، اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا، وہ پیاری پیاری صورت، وہ پیاری پیاری صورت، اور میرے نبی کا مکھڑا پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا، اور جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، تھامے ہوا ہے باغیں دیکھو عجب نظارہ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، حضرت اسلام کانفرنس۔ جبریل وہ فرشتہ، لو قاری عبدالرحیم کلیم صاحب ماشاءاللہ تشریف لے آنے۔ نعرہ تکبیر، قاری عبدالرحیم کلیم صاحب۔ یہ دا مطلب ہے بھی میں ہون چھاڑ دیا، ہاں نہیں چھاڑ دا انشاءاللہ۔ لکھوی صاحب ماشاءاللہ تشریف فرمانے۔ ہاں جی غور فرمانا ذرا، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، تھامے ہوا ہے باغیں دیکھو عجب نظارہ، اور دربار جا رہی ہے سبحان اللہ۔ وہ منظر کیسا ہوئے گا، دربار جا رہی ہے حضرت کی یہ سواری،
جا کر کریں شفاعت اب بخش دے غفارا، جا کر کریں شفاعت اب بخش دے غفارا۔ جناب آدم علیہ السلام سارے دے ابا جان اودن جواب دے دیں گے، جناب نو جواب دے دیں گے، حضرت خلیل اللہ جواب دے دیں گے، جناب ذبیح اللہ جواب دے دیں گے، حضرت جناب موسیٰ کلیم اللہ جواب دے دیں گے، حضرت عیسیٰ روح اللہ جواب دے دیں گے۔ اور جدو ہر پاسوں پریشانیاں گھیرا پا لین گیا نا تے ایک گل ہور بڑی پیاری مولانا کردے نے، فرماندے نے تساں آپے ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی، اور جتھے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل امامان دی، اور جنوں ملے حضوری آقا دی کی لوڑ انہوں غلامان دی۔ جدہ تعلق جدہ رابطہ ڈائریکٹ وزیر اعظم نال ہو جائے کسے کونسلر نو کوئی سمجھ دا، وہ تے ایم پی اے نو کچھ نہیں سمجھدا، ایم این اے نو کچھ نہیں سمجھدا، اور جدہ رابطہ ڈائریکٹ وزیر اعظم نال ہو جائے، اور سونے ہو جدہ رابطہ ڈائریکٹ آمینہ دے لال نال ہو جائے، انہوں ساڑھے ارگے مولویاں دی کی لوڑ ہے، انہوں مفتیاں تے درویشاں دی کی لوڑ ہے، اور جنہوں ملے حضوری آقا دی کی لوڑ ہے انہوں غلامان دی، اور یا من حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلامان دی۔ ویا ساری کائنات نالو میرے مسلک دی دعوت، میرا پیغام اور میرا اعلان ہے وے، اور لوگوں سارے دی عزت اپنی جگہ بجا، ادب اپنی جگہ بجا، بزرگی اپنی جگہ بجا، رفعت مقام اپنی جگہ بجا، لیکن میں دعوت فکر دینا چاہنا کہ آؤ ساری کائنات نالو اپنے ناتے توڑ کے اپنا رشتہ جوڑنا، یا رب دے قرآن نال جوڑو، آمینہ دے درے یتیم نال جوڑو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مولانا حنیف ربانی صاحب، مولانا حنیف ربانی صاحب۔ اور پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ہر پاسوں مایوس ہو کے میرے والا آؤنگے نا، حضور آؤ تسی چلو، آقا فرماندے نے میں نال ٹور پوانگا، میں نال ٹور پوانگا، جا کے رب دے عرش دے تھلے نبی سجدے پہ جان گے، تقریباً 7 دن دے 7 راتاں دا لمبا سجدہ پیارے پیغمبر علیہ السلام فرمان گے، تے بالآخر بیٹھ جاؤ بیٹے بیٹھ جاؤ، او تھلے بیٹھ، بالآخر اللہ ذوالجلال فرمان گے ارفع راسکا، شان اینو آندے نے، مرتبہ اینو آندے نے، مقام اینو آندے نے، ارفع راسکا یا محمد صلی اللہ علیہ وسلم، سونے اپنا سر چکو، مانگ دے تسی جاؤ عطا میں کردہ جاؤں گا۔ سبحان، اور یاری دا مزہ آگیا نا، سونے مانگ دے تسی جاؤ عطا میں کردہ جاؤں گا۔ میرے آقا اپنا نبوت والا سر مبارک اٹھان گے تے آکھن گے کی یا اللہ میرے گھر چھیتی جنت بھیج دے، میرے رشتہ داروں چھیتی معاف کر کے نا نا نا، آقا اپنا سر مبارک اٹھا کے فرمان گے رب امتی، رب امتی، رب امتی، اللہ ذوالجلال کولوں اجازت ملے گی، سونے جی دے دل وچ جاؤں دے دانے برابر بھی ایمان ہے، جاؤ انہوں جہنم چو کڈ لو، میرے آقا فرما دینے میں انہوں کڈ کے تے پھر سجدے پہ جاواں گا، پھر لمبا سجدہ کراں گا، تے پھر اللہ فرمان گے ارفع راسکا، سونے اپنا سر مبارک اٹھاؤ،
ہن منگو ہن کی آندے ہو تے میرے آقا پھر سر مبارک اٹھا کے آکھن گے رب امتی فرمایا جنہ دے دل چ رائی دے دانے برابر بھی ایمان ہے نا انہاں نو بھی جہنم چو کڈ لو حضور فرماندے نے میں انہاں نو کڈ کے پھر سجدے پہ جاواں گا پھر لمبی دعا لمبا سجدہ محبوب جی ہون سر چکو ہون کی آندے ہو تے میرے آقا فرماندے نے رب امتی اللہ میری امت فرمایا سونیا جی دے دل وچ رائی دے دانے برابر نہیں اس تو بھی گھٹ ایمان جاؤ انہاں نو بھی جہنم چو کڈ لاؤ آقا فرماندے نے میں کڈ کے پھر سجدے پہ جاواں گا اے عرشاں والیا ربا جن نے زندگی چے ایک وارا کلمہ پڑھیا لا الہ پڑھ لو ہرے آج دا پڑھیا ہی کام آ جا لا الہ جن نے زندگی چے ایک وارا کلمہ پڑھیا اللہ اجازت دے او میں انہاں نو جہنم چو کڈ لاں فرمایا سونیا تہاڈا کام پورا ہو گیا اگوں ساڈا شروع ہو گیا ہے محبوب سونیا میں وعدہ کرنا وا جن نے ایک واراں بھی زندگی چ کلمہ پڑھیا میں انہوں جہنم چ نہیں رہن دیاں گا میں جہنم چ نہیں رہن دیاں گا لیکن تسی اشتہار پڑھ دے ہو نا ماشاءاللہ الفیصل اسلامک سینٹر دا تسا اشتہار پڑھیا یا ہور اشتہار پڑھ دے ہو جنہ اشتہاراں تے فلاں حضرت صاحب فلاں شیخ صاحب فلاں مولانا صاحب فلاں مفتی صاحب خطاب فرمان گے اور جڑی کوئی ضروری اہم بات ہوندی ہے نا وہ تھلے نوٹ دے کے نا نوٹ عورتوں کے لیے پردے کا انتظام ہوگا نوٹ آنے والے مہمانوں کے لیے کھانے کا انتظام ہوگا آج ہے وے آندے نے کھانے دا انتظام ہے آنے والے مہمانوں کے لیے کھانے کا انتظام ہو یعنی جیڑی اہم بات ہوئے نا نوٹ دے کے ان علیحدہ لکھیا جاندہ ہے عرشاں تو آواز ہوندی ہے میں جن نے ایک واراں زندگی چ کلمہ پڑھیا جہنم چ نہیں رہن دیواں گا نوٹ او دے نام اعمال وچ شرک نہیں ہونا چاہیے نوٹ کر کے لے جاؤ لاہوریو فرمایا معافیاں مل جان گیا زمین و آسمان دا خلا گناہاں نال بھر کے لے آ فرمایا میں اس بات تے قادر میں تیرے سارے گناہاں تے معافی دے قلم پھیر دیواں نوٹ وچ شرک دی لعنت نہیں ہونی چاہیے دی او شریک تینوں وارا نہیں کھاندا شریک منو وارا نہیں کھاندا وہ شریک سیاست دانا نو وارا نہیں کھاندے شریک مولویاں نو وارا نہیں کھاندے وہ تے ساری کائنات دا داتا تے رب ہے وہ شریک میرے رب نو بھی وارا نہیں کھاندے شرک تو بچ جائیں انج انسان گناہگار ہے غلطیاں دا پتلا شرک تو بچ کے اپنے رب دی عدالت دے اندر چلا جائیں وہ دی رحمت تو امید لے کے اللہ ذوالجلال پیغمبر دی تابعداری دی وجہ تو اپنے جنت دا حقدار بنا دیں گے اللہ کو دعا ہے اللہ منو تو انو قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت